جس بارے میں کہنا چاہنا محبت اور عقیدت نال پھر دعا کریے، بات ختم کریے۔ اصحاب نبی دے پیارے نے، ذرا کھل کے سبحان اللہ کو اگلی بات پھر کرنے، بولو بولو، میرے تھکاوٹ ترنی چاہیے۔ اصحاب نبی دے پیارے نے، بولو تو صحیح نا، کیوں شرماندی ہو؟ سبحان اللہ ہی کہنا ہے نا۔ اصحاب نبی دے، چلو تسی کو پیارے نے، اصحاب نبی دے پیارے نے، بات بن جانی چاہیے، کھل کے بولو۔ اصحاب نبی دے پیارے نے، اس مہینے اندر کوئی اس قدر صحابہ دے بارے تبرہ کر دینے لوگوں نہیں کرنا چاہیے، کھل کے پڑھنا ہے نا۔ اصحاب نبی دے پیارے نے، جلا تن مل دین تو وارے نے، اصحاب نبی دے پیارے نے، جلا تن مل دین تو وارے نے۔ ابو بکر عمر دی شان لوگو، ابو بکر عمر دی شان لوگو، او کیویں بیان ہوئے کیویں بیان کرا، عثمان و علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کرا، او تا سارے موتی ہیرے نے، آقا دیاں اکھیاں دے تارے نے، آقا دیاں اکھیاں دے تارے نے، اصحاب نبی دے پیارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ او کی شان دساں امی عائشہ دا، او کی شان دساں امی عائشہ دا، او جدی شان دے وچ رب دا قرآن آیا، او جدی شان دے وچ قرآن آیا، جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، او تاں بیٹی پاک صدیق دیئے، او تاں بیٹی پاک صدیق دیئے، او دے شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جلا تن مل دین تو وارے نے۔ او واوا شانہ حسن و حسین دیاں، حسن حسین پیار کرنے والے غور کرو، او واوا شانہ حسن و حسین دیاں، واوا شانہ حسن و حسین دیاں، زہرا دیاں اکھیاں دے نور دونوں حیدر دے جگر دے پارے نے، اصحاب نبی دے پیارے نے، جلا تن مل دین تو وارے نے۔ غور کر دے جانا، او کی شان دساں بلال سہارے دا، وقت بڑا تھوڑا تھا، میں ساری تفصیل بیان کردا، او کی شان دساں بلال سہارے دا، او کی شان دساں بلال پیارے دا، او جلے ساتھ نہ چھڈیا پیارے دا، او کی شان دساں بلال سہارے دا، او کی شان دساں بلال سہارے دا، او جلے ساتھ نہ چھڈیا پیارے دا، اتے پتھر تھلے انگارے نے، اتے پتھر تھلے انگارے نے، اصحاب نبی دے پیارے نے، جلا تن مل دین تو وارے نے۔